ایہدے وچ پانی اکٹھا ہوندا ہے پورے پنڈ دا، اور ایہدے نزدیک کافی سارے بوجھے نیں، کافی ساریاں دے نزدیک جیہڑا ہے، اس طریقے دے کانے نیں کہ سال پسالی اوہنوں کوئی نہ کوئی بندہ اگ لیندا ہے۔ جدوں وی اگ لیندا ہے، سائیڈ تے نقصان کسے نہ کسے زمیندار دا ضرور ہوندا ہے۔ خاص کر اوہناں جانوراں دا نقصان ہوندا ہے جیہڑے کہ اس بوجھیاں دے وچ، ایہناں کانیاں دے وچ جیہڑے رہائش پذیر نیں، جیہدے وچ چڑیاں نیں، اپنا جیہڑا ہے دوسرا چڑیاں تے ماکھوں، شہد، سپ وغیرہ ہر چیز دا ایتھے جیہڑا ٹکانا ہے، رہائش ہوندی ہے۔ تے جناب سال پسالی کوئی بندہ اگ لیندا ہے، خدا نخواستہ ایہدی سائیڈاں تے کنک ہے تے پکی کھلوتی کنک ہے، کیونکہ وساکھ دا مہینہ ہے، اگر خدا نخواستہ ایہہ اگ چلدی چلدی اس کنک نوں لگ جاوے، کیونکہ اتنی زیادہ اگ کہ بے قابو ہے ایہہ، اس تے بندہ قابو نہیں پا سکدا، نہ ہی بھاویں پورا پنڈ مل کے آ جاوے تے اس تے پانی سٹے، کیونکہ پانی وچ ہی اگ لگی ہوئی ہے، پانی وچ ہی کانے نیں، اس تے قابو نہیں پا سکدا۔ تے اگر خدا نخواستہ کسے دے کنک نوں پتہ ہے۔ کسے پرلی سائیڈ توں کسے اگ لائی ہے، ایہدیاں سائیڈاں تے کنک وی ہے اور ایہدے وچ جانور وی نیں، وچ ماکھوں وی نیں۔ اگر خدا نخواستہ کہ کنک نوں اگ لگ جاوے تے جس بندہ دی نزدیک کنک ہے، اوہ تے وچارے دی سال دی روزی گئی۔ ایہہ سامنے تسی ویکھ سکدے پئے ہو۔ میں تہانوں تھوڑا جیہا بیک کیمرہ کر کے وکھاواں۔ ایہہ کتنی ساری اگ آ تسی نظر ماردے پئے ہو۔ ایہہ ہن چند ہی منٹ توں بعد، کیونکہ ساڈے نزدیک جتھے اگ ہے، اوہدے نزدیک ترین جناب ایہہ ویکھو، ایہہ اسمان تے تہانوں نظر آؤندے پئے ہونے نیں جناب، وی بوجھے اڈدے ہوئے۔ تہانوں میں ایہدے وکھائنا ہاں، ایہہ نزدیک ترین، ایہہ کافی رہائش ہے ایہدے نزدیک ترین۔ اگر خدا نخواستہ کسے، کیونکہ آبادی کچی آبادی ہے، گھراں دے اُتے لکڑاں پائیاں ہوئیاں نیں لوکاں نے، تے کوئی ایہہ نہیں کیتا ہویا کہ میں ایہہ ویکھو جی، تہانوں ایہہ سبز سبز ایہہ درخت نیں، ہن ایہناں نے تھوڑی دیر بعد سڑنا ہے جناب۔ میں تہانوں اگے چل کے، میں اگلی سائیڈ تے تہانوں جناب اگ دا نظارہ وکھا دینا۔ آ جا، آ جا، ہن نیڑے ایتھے۔ ایہہ ویکھو جناب، کتنے سارے ایہہ نا۔ آ کنے لوک آئی، سارا تصویراں بچے مجھے نیچے لائے نیں۔ ایہہ جی اخیر ہے جناب، ایہہ ظلم دی انتہا ہے۔ فائدہ ہی ہے۔ تے ایہہ تسی ویکھو جی، اُتے لوک جیہڑے نیں، اُتے چڑھ کے دوسرے دے تھریشراں دے، تے ایہہ جناب ایہہ ویکھو جی جناب، کتنا سارا ظلم ہویا جناب۔ ایہدے وچ جانور سڑ گئے، ایہدے وچ چڑیاں، پرندے۔ ایہہ جس بندے نے اگ لائی ہے جناب، اوہنے ظلم کیتا ہے۔ ایہدے تہاڈے تک میں پہنچانا چاہ رہیا۔ اگر کوئی وی تہاڈے نزدیک اس طریقے دا معاملہ ہوندا ہے تے تہانوں چاہیدا کہ کدی وی جناب بغیر سوچے سمجھے تسی ایہو جیہی بے وقوفی نہ کرو۔ کسے بے وقوفی کیتی ایہناں نوں اگ لا کے جناب۔ ایہہ ویکھو جناب، کتنی ساری نا۔ ایہدے وچ ہن سبز پتے جیہڑے نیں، اوہ وی سڑنے نیں جناب۔ ہک بیلی مسلسل پانی آ، ویکھو، آہ پانی پروں آ رہیا، تہانوں نظر آ رہیا ہونا۔ ہک بندہ اپنا دفاع کرن پاروں گھر دا پیپ چلا کے تے پانی ہی پانی سٹ رہیا کہ ایہدے اگ زور نہ کرے۔ حالانکہ اس اگ نے ایہہ سبز رکھ تہانوں نظر آ رہے ہونے نیں، ایہہ سبز جناب، ایہہ سبز جیہڑے نیں، ایہہ سبز رکھاں نوں ہن ایہہ ساڑن دی کوشش کردی پئی۔ ایہہ تہانوں پانی نظر آ رہیا ہونا ہے۔ کچھ لوک اپنا دفاع کرن پاروں پانی جناب سٹی جاندے نیں ایہناں کانیاں تے، تاکہ اگے اگ نہ پھیلے، کیونکہ ایتھے جے آبادی، میں زوم کر کے کیمرہ تہانوں، ایہہ ویکھو، ایہہ پانی تہانوں نظر آ رہیا ہونا ہے۔ مخیر حضرات۔ شیبو تے لا، شیبو تے لا، شیبو تے لا۔ شیبو وچ نظر نہیں آوندا پیا، کانیاں دے بوہے۔ مار کے زمین تے۔ ایہہ ویکھو جی، ایہنے سارا سنجا کر دتا جناب، سارا ٹوٹل علاقہ۔ ہاں؟ ایہہ سارا علاقہ ہے نا جناب، سنجا کر دتا اس اگ نے۔ ماکھی کہ رہ گیا تاں مڑ دسسی نا ماکھی۔ جی ناظرین، ایہہ تہانوں جی اگر تہانوں نظر آ سکے تے ایہہ ویکھو، میں بالکل جی